علی دا پیارا تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین علی دا پیارا تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے اے خوشیاں دیاں گھڑیاں بھی رب نے دکھائیاں نے گھر وچ ویر نو کھڈاؤندی ایک بہن ویڑے وچ نانے نال کھیڑدا حسین حسین جی دے رب نے رتبے ودھائے نے شہادت حسین دے بھی جھنڈے لہرائے نے حسین جی دے رب نے رتبے ودھائے نے شہادت حسین دے بھی جھنڈے لہرائے نے حسین دے دیوان آندی لگی ہوئی لینے ویڑے وچ نانے نال کھیڑدا حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین رب دی سو میرے نبی دائے کہنے میں ہاں حسین وچوں میرے چوں حسین علی دا پیارا تے فاطمہ دا چین حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ واقعہ مختصر کرا حضرت حسین رضی اللہ تعالیٰ